Milo kamda gattiya ve savardi kiti. Hame نہیں 15-20 منٹ پہلے لے لے کرو بندی اینڈ ٹائم تے کرن 15-20 منٹ پہلے دا میں ڈیڑھ ہویا اینڈ مو تے نو موسٹ رولا پائی جاندا ہے انا ماندی بچے تے چچا گل لگی کمنٹ نہیں شو ہوندا جی محمد جعفر منگن صاحب آف شور کوٹ آل سیٹل لاہور شکر گزار جی محمد جعفر منگن صاحب جی تصور سگل صاحب آج تھوڑا تو میرا پروگرام ہے براواں تو خیر خیریت پوچھنے آ تے موڑ وچ لینے آ اپنے نو فیصل سپرا ہوراں نو جی سجاد حسین تگا صاحب وعلیکم السلام مہربانی جی چودھری سجاد حسین تگا صاحب آف پنجی پول جی یہ بہت زیادہ حکم کر کوڑی یار باندھ ہوئی کھلی ہے ٹک کے لینے آنچا 9 بجے رائٹ کوڑی تو ڈیر سیریس مخلص سویا صاحب شکریہ جی محمد جعفر منگن صاحب مہربانی گلفام حیدر شاہ صاحب وعلیکم السلام جی مار مشتاق حسین ٹیپو بھروانا صاحب رئیس صاحب ٹھٹا مالا جی تصور سگل صاحب اللہ پاک دی کرم نوازی ہے نواب علی حیدر سیال صاحب شکریہ جناب 80 due modena چو ما یار اتفاقا کوڑی کا ٹھیک کے لوگوں سامان کو تے دو اپنا کوڑی باندھ ہو گئی موڈ رابطہ کری نا بالکل ٹھیک ہے نواب علی حیدر سیال صاحب 9 بجے شاہ جی رائٹ آ جائے آئی تھا اتنے رلے جیسا 9 بجے ٹھیک جی ظہیر عباس ڈاب صاحب 170 تو وعلیکم السلام جی جی امجد علی جی کلا بیٹھا جان کے امجد علی کاما صاحب آفیسر پیٹرولنگ پولیس ذرا نوازی جی امجد علی صاحب جی نواب علی حیدر سیال صاحب اللہ توانوی سلامت رکھے جی وسدے رہو نہیں مار مشتاق حسین بروانا صاحب تابے دار ہیں تھینکس والی کیڑی گل ہے اپنا نکا براج ہویا ہاں مکھن پیر آلیا ایو ہے افسوس جو سوچیا کچھ نہ اوکھی تھار تے لاوین لگیاں کم اکلی کیتی ہے تولنا ہا پہلے بھار نو چاوین لگیاں دل دی جاگیر شرم آمدا ہے کوئی ہور وساوین لگیاں اوے ہن اپنا آپ بھلا بانا تینوں سمر بھلاوین لگیاں مہربانی جی چودھری سجاد حسین تگا صاحب جی میرے لائیو پروگرام میں تشریف لے کے آئے مار محمد آصف ملا صاحب
آف جنگ ہال سیٹل بحرین. مہربانی جی اسلامک پروڈکشن والے مار محمد آصف ملا صاحب. جی نواب علی حیدر سیال صاحب اللہ پاک تواریاں بھی حیاتیاں کرے. ظہیر عباس ڈب صاحب آف چک 170 ڈب. جی یوسف سانول بلیانا صاحب وعلیکم السلام. یوسف سانول بلیانا صاحب تسا میرے نمبر تے کل فون کرے سو جی یا 9 بجے تو بعد میرے نال رابطہ کرے سو. تسا رابطہ ہی نہیں کیتا اتنے دن ہو گئے. 9 بجے جس لائیو پروگرام ختم ہوئے بلیانا صاحب میرے نمبر تے فون کرنا. ہاں واہ ملا واہ ملا تو بھی زندہ باد ہیں. جی تو سجاد حسین تگا صاحب بندہ تابے دار ہے جی. اللہ پاک تھوڑی بھی وڈی حیاتی کرے جی مار محمد آصف ملا صاحب. شکریہ جی فوجی یوسف سانول بلیانا صاحب. ہاں مہارا آصف ملا صاحب جڑا کام تھوڑے ذمہ لایا ہی بلکہ آکھیا ہی کام تھانوں کیتا نہیں یا کوئی نہ. جی تشریف لائے کے آئے نواب رانا امان اللہ جوئی صاحب آف 164 ہال سیٹل لاہور. شکریہ جناب رانا امان اللہ جوئی صاحب. جی انصر ملک صاحب اللہ پاک دا شکر ہے جی بالکل ٹھیک آئیں دعاواں نے اللہ پاک توانوی بھی سلامت رکھے جی. جی وقار حسین صاحب وقار حسین ڈار صاحب وعلیکم السلام جی فوجی وقار حسین ڈار صاحب مہربانی. جی فیصل سپرا آفیشل چینل والے فرمائش کر دین کہ بیڑی رب دی آس تے ٹھیل ملا اللہ وارث سمرن جان ای کتھے ہاتھ تے تارو کپر بھمر کت فائدہ کت نقصان ای ساری عمر دا پوریا نال ای موں آج توڑ اپڑا احسان ای ڈھلی عمر چ پنیا رو دھو کے میرے نال اج او مہمان ای. جی ہارس ڈانس والے حسنین شاہ صاحب شکریہ. آل نبی اولاد علی جناب پیرزادہ سید حسنین شاہ صاحب ہارس ڈانسے گالے. فیصل سپرا آفیشل چینل والے شکر گزار جناب دا مہربانی. حسنین شاہ جی اپنا مکمل تعارف لکھو. جی محسن علی تشریف لائے وعلیکم السلام بھائی جی. محسن چوکھیا صاحب لاہور تو سارے نال اٹیچ ہیں مہربانی جناب محسن چوکھیا صاحب. محسن چوکھیا آف لاہور. نواب رانا امان اللہ جوئی صاحب اللہ پاک تھانوں اچے رنگ لاوے تے تھوڑیاں بھی زندگیاں ہون. تسی ساڈا فخر ہو مان ہو. تھوڑے دم نال ساڈیاں بہاراں نواب صاحب. وہ تو انج ہویا جو بندہ بن گیا ہے ایک میری
بائیں دا آدی پر وقفے ڈھیر دی گل اے گل لئی وسدیاں ویلیاں دی اے گل بڑی دیر دی گل جیڑے ہن حالات او دسنا اسے راٹھ دلیر دی گل جو میرے دشمن نال رلا کے ٹردا ہے ساری سمر انہیر دی گل تے دمی آمنا ہے اس مہمان معزز جیڑا ہر مہمان تو وکھرا ہے نہیں سمر خوش آمد ٹور تے نخرا جیندا ہر سلطان تو وکھرا ہے جے بسڑ پوے سجن دا شکوا کرے تاں او جو ہر انسان تو وکھرا ہے مار جو جھٹے جھٹے رس پوندا ہے نہیں تے سجن جہان تو وکھرا ہے مہربانی جی شاعر رانا الطاف حسین تعظیم صاحب وعلیکم السلام شکر گزار جی شاعر رانا الطاف حسین تعظیم صاحب نواب امان اللہ جویا صاحب چلتا پھرتا ٹی وی والے جناب منظر باٹا صاحب شوق پنجابی والے جناب مستنصر حسین شوق صاحب آف اڑکانا وسیرا مہربانی جی مستنصر حسین شوق صاحب افیسر محکمہ واپڈا لٹی گئی ہے میری شوخ جوانی تیری زلف دراز دے ہتھوں جویں جھٹ سمر مری جاوے کئی فاختہ باز دے ہتھوں تیرا لگدیاں ٹپدیاں خط پڑیا ہے تیرے کئی ہمراز دے ہتھوں لگا ودائے شوق لٹیون دا مڑ تو ٹھگ باز دے ہتھوں جی مظہر حسنین صاحب مظہر سالک صاحب آف منڈی بہاؤدین مہربانی جی مظہر سالک صاحب شکر گزار جناب دے سناؤ مظہر سالک صاحب آج کل کے ہو رہا ہے جی مار فیصل سپرا صاحب دی طرفوں محسن چوکھیا صاحب نو محسن چوکھیا صاحب دی نظر دوڑا جی کہ انہیں ہاں دیاں حسڑان سمر گزارا کدے باج جناب تو ہوندا ہے بھلا پراں تو باج خلا دا پد کتھے چن سرخاب تو ہوندا ہے تے زندگی دا سفر ہکلیاں نت نہ اکھ بےتاب تو ہوندا ہے سو کو تئی وسدیاں سجنا دا نشہ ڈھیر شراب تو ہوندا ہے مہربانی جناب محسن چوکھیا صاحب حال سٹ لاہور رانا امان اللہ جوئی صاحب جی آرس ڈانس والے جناب حسنین شاہ صاحب آف شاکر آباد اللہ پاک تنوں وسدے رکھے ٹھیک ہی رہو ہمیشہ میرے پیارے شاگرد رشید جناب مظہر سالک صاحب آف منڈی بہاؤدین جی تابعدار ہیں مار فیصل سپرا افیشل چینل والے جی میرے عزیز چھوٹے بھائی مستنصر حسین شوق
وسیر صاحب آف اڑکانا وسیراں جناب دی فرمائش کے جداں پجدیاں نہیں مینوں تیریاں اوکھاں ادے اوکھاں کٹن ناویں مک گئے نروار پرانیاں وئیاں نویں سریوں پٹن ناویں جو سوداگر سمر منافعاں دا ادوں گھاٹے وٹن ناویں میرا جیندیاں جدن حیا نوں کیتا پھل قبر تے سٹن ناویں جی تابعدار مستنصر حسین شوق صاحب جی فیصل سپرا آفیشل چینل والے شکریہ جی مار مشتاق حسین ٹیپو بھروانا صاحب میرے چھوٹے بھائی وسدے رہو جی جی تابعدار مستنصر حسین شوق صاحب جی سات بسم اللہ جی ظہیر شاہ صاحب آف موچی والا شریف اے میرے بڑے پیارے عزیز ہیں جی پیر ظہیر عباس شاہ صاحب مہربانی جی پیر ظہیر عباس شاہ صاحب جی تسائیں وسدے رہو محسن علی چوکھیا صاحب حال سیٹ لاہور کھ جتنا انوں احساس ہویا ایک لگدے ہو گئے رانجدا میرے بھرم دی کوری چادر تے بے موسم گھتے ہوئے وانجدا تیرے ہاتھن گوٹیاں مرضیاں دا سٹی رکھ واقع شطرنج دا پر جداں پرتی کھیڈ تاں کون بھرے سی مول ہک ہک لوڑ گئی ہانج دا جی ضرور تابعدار سائیں مظہر سالک صاحب یہ ہارس ڈانس والے قبلہ حسنین شاہ صاحب ذرا نوازی جناب تھوڑیاں دعاواں دا صدقہ ہے مولا تون وسدے رکھے عشت بسم اللہ جی آیاں محمد جہانگیر خان وعلیکم السلام جی ظہیر شاہ صاحب بندہ تابعدار ہے مستنصر حسین شوق صاحب مہربانی جی مظہر سالک صاحب تیرا وارہ ہے جناب دی فرمائش سالک صاحب کے تیرا وارہ ہے جشن آزادیاں دا تیرا وارہ ہے جشن آزادیاں دے من مرضیاں نال منائے تیرے کول سمر خلوص دی دولت تے جتھے ہاں ٹھردئی ورتا ہے اور جیڑی خالق لکھ مقصوم چھوڑی آپے لیساں بھوگ سزائے ہن گلے بھی سہی تاں کائی نہیں لگدی تیرے دیس دی سرد ہوا ہے جی جاوید علی صاحب وعلیکم السلام مہربانی جی محمد اویس سمور صاحب ملک جاوید راز سارے گروہ کی طرف بہت شکریہ جی محمد اویس سمور صاحب اور جاوید علی صاحب شکریہ جی ریاض صاحب مہربانی جی جی قبلہ مظہر سالک صاحب شکریہ محمد جہانگیر صاحب مہربانی جی چودھری محسن علی چوکھیا صاحب آفتاج نگر موضع سلمان حال سیٹل پنجاب ہاؤسنگ کالونی لاہور
مہربانی جی محسن چوکھیا صاحب جی قبلہ حسنین شاہ صاحب تھوڑی ذرا نوازی ہے جی تھوڑا شفقت دا ہاتھ ساڑے سر تے جی فیصل سپرا مار نورا سے فیصل سپرا صاحب آف کلر والا ہال سیٹل جھنگ جی ظہیر شاہ صاحب نہیں لائے میسج نہیں سمجھ آئی قبلہ ظہیر شاہ صاحب معذرت جی شوق پنجابی والے پنجابی دے بہترین شاعر مستنصر حسین شوق صاحب آف اڑکانا وسیراں جناب دی فرمائش کہ جوٹ پھٹین تمیل نصیب تے ہوندا ہے گھٹ گئے ہوئے واگ ولا ملدن اور جیڑے رکھ دین چنتا پچھلیاں دی گھٹ ہی ہو جائے سجن دا نا ملدن تے کئی تا پھٹے ہوئے ملن تا ہک ہوئندن انج موج تو جفیاں پا ملدن جویں پھٹے ہوئے سمر چناب تے جہلم ترمو ہیڈ تے دو دریا ملدن جی ظہیر شاہ صاحب شکریہ قبلہ حسنین شاہ صاحب مہربانی وسدے رہو جی چودھری محسن علی چوکھیا صاحب آفتاج نگر موضع سلمان ہال سیٹل پنجاب ہاؤسنگ کالونی لاہور مہربانی جی محسن چوکھیا صاحب ظہیر شاہ صاحب حسنین شاہ صاحب ہارس ڈانس والے مستنصر حسین شوق صاحب مہربانی جی مستنصر حسین شوق صاحب اور رضوان علی صاحب رضوان علی موہانا صاحب آف پانچ موڑ موہانا صاحب ڈھولا میں نہیں آندا ڈھولا شہر آدن اسی شہر آئے سانو ڈولے نہیں آندے سان دوڑے آندے رضوان علی موہانا صاحب مرضی علی جی فرمائشاں کر دے ہو ہارس ڈانس والے پیر حسنین شاہ صاحب شکریہ جناب اللہ پاک تانوں اپنی حفظ و امان وچ رکھے سلامت رہو قبلہ تھوڑی مہربانی ہے دعاواں یاد رکھ دیو جی مہربانی جناب پیر قبلہ حسنین شاہ صاحب شکریہ مانگ بانا معافیاں کاغذ تے تیری آپ بنا کے مورت دیویں دل جا یا دل دے وچ رکھیں ساری عمر کدورت تے میرا نوں ہی بنیا انشاءاللہ تیرا راساں میں ہر صورت اوے ساد ماری تے میری آمنی ویکھیں میری پائے ونجی جدن ضرورت جی مظہر سالک صاحب لکھ دین کہ ڈھولے دی ماں مر گئی جیند چھٹی بلاں کولوں شکریہ جی مظہر سالک صاحب محمد جہانگیر خان صاحب نوازش جی شوق پنجابی والے مستنصر حسین شوق صاحب دی فرمائش تے دوڑا کہ تینوں پائے گیا ہول غریبیاں تو تینوں ڈر لگ گئے تو نکھر گیاں تے تینوں سنگت دی پگ بنوائندیاں واریں کئی سر لگ گئے تو نکھر گیاں پر تیرا لگا جو کچھ نہ سانگیاں تے
تیرا لگا جو کچھ نہ سانگیاں تے ساڈے گھر لگ گئے، تو نکھر گیوں تینوں بھول گیا شاخ تے چوگ وٹاؤن جداں پر لگ گئے تو نکھر گیا۔ شکریہ جناب محمد جہانگیر خان صاحب، پھر ظہیر عباس شاہ صاحب، مظہر سالک صاحب آف منڈی باؤدین، نہایت شکر گزار جی، ہارس ڈانس والے قبلہ حسنین شاہ صاحب، شوق پنجابی والے مستنصر حسین شوق صاحب اور محمد جہانگیر خان صاحب۔ حاضر ہیں بھائی مستنصر، کوئی گل ہے جی، تسی ساڈے نال پیار کردے ہو تے اسی پیار کرن والیاں دے تابعدار ہوئے ایسے جی۔ جی شیر محمد کانواں صاحب، فوجی شیر محمد کانواں صاحب آف 164 حال سیٹل منڈی بہاؤالدین، وعلیکم السلام جی۔ جی وعلیکم السلام قمر عباس مجوکا صاحب آف 30 مجوکا۔ جی ملک پرویز اقبال واصف سموروی صاحب، محمد اویس سمور صاحب، وعلیکم السلام جی، شکریہ جی۔ پرویز اقبال واصف صاحب اور محمد اویس سمور صاحب دے حکم تے دوڑا جی کہ اللہ آپ بنائے تے بڑا تل لا کے بڑے شوق دے نال ٹھہا کے ہوسی مڑ مڑ ویدا آپ مصور زلفاں دے کنڈل بنا کے تے رخسار تے لائیس لال سیائی اتو کجل قدرتی پا کے اکھی سمر بنا کے حد بھن چھوڑیس قلم ٹکا کے۔ جی محسن چوکھیا صاحب دی نظر فیصل سپرا صاحب دا حکم ہے جی، محسن چوکھیا صاحب دی نظر کہ میں سماراں نقش شکل تیری میں اج تائیں ذہن تو لائی نہیں، پر افسوس جو بھار چوئیندیاں باقی مجبور دی جیند ڈٹھیائی نہیں، تے بھاویں بھول گیا قسماں توڑ دیاں بھاویں پیار دی لج رکھی آئی نہیں، تیری ذات دے بارے غلط سوچے ساں میری نسل وچ او گل کھائی نہیں۔ شکریہ جناب مستنصر حسین شوق صاحب، تہاڈیاں محبتاں جناب جی۔ ہارس ڈانسنگ والے ہارس ڈانس والے قبلہ پیر حسنین شاہ صاحب مہربانی، محمد جہانگیر خان صاحب شکریہ، شیر محمد کانواں صاحب، بالکل بالکل طبیعت ٹھیک ہے جی، اللہ پاک دا شکر ہے شیر محمد کانواں صاحب۔ جی جوید علی اپنا پرویز واصف صاحب شکریہ جناب، اویس سمور صاحب مہربانی، ظہیر عباس بخاری صاحب بخاری گروپ 214 مہربانی ہے جناب، جی ذرا نوازی بخاری گروپ 214، محمد جہانگیر خان صاحب مہربانی جی، ہارس ڈانس والے قبلہ پیرزادہ قابل صد احترام عزت مآب پیر سید حسنین شاہ صاحب،
جی خان عرفان خان بلوچ صاحب مہربانی ہے جی۔ جی اپنا پرویز اقبال واصف صاحب اور محمد اویس صاحب، محمد اویس سمور صاحب جناب دے حکم تے کہ جائیں دے نال حیاتی ساجی رہیے ہن کیویں آکھیے او بدنیتا ہے، بھاویں جان کے سال غریباں دی ریا اکھ تو سمر کنڈیتا ہے، میں بھی اپنی آس دا لہو کڈ کے وہ سنبھال دی تھار تے پیتا ہے، جیندے آیاں نبزاں مڑ چل پیاں کائیں وین سراں دیوں کیتا ہے، جی جیندے آیاں نبزاں مڑ چل پیاں کائیں وین سراں دیوں کیتا ہے۔ شیر محمد کانواں صاحب آل سیٹل منڈی بہدین، شکریہ جناب۔ ہاس داں سالے پیرزادہ سید حسنین شاہ صاحب مہربانی۔ جیڑے کج لیندے ہن کیریاں نوں سردار سیانے وگ گئے، جیڑے چنگیاں نبھیاں یاداں رکھدے بھائی وال پرانے وگ گئے، ریا بخت تاں سجن رلاویں رہے، زری بخت رتھانے وگ گئے، جداں سنگت دا سلسواد آیا اُداں سمر پرانے وگ گئے۔ مہربانی جی باول شیر صاحب تشریف لائے کے آئے جی۔ فیصل چترال صاحب تابے دار ہیں، باول شیر صاحب مہربانی۔ جی بہاول شیر وٹو صاحب آف چک بھٹیاں والا ناز تاندریاں والا ضلع فیصل آباد کی ہاں سنائی ہے وٹو صاحب ہوں تیرا اسا کیا جداں ہاتھ پیا ہے گھت چھڈے کچی سنگت دی وائی نو بانج، وٹو صاحب تیرے تابے دار ہیں، تیری زندگی ہوئے بس اسی ایو کچھ آکھ سکنے ہیں۔ شاعر امبر نام کہ پتہ نہیں شاہ جی سمجھ نہیں آئی ہے، آسک ڈانس والے ہو شاعر امبر نام لکھو ہے جی پتہ نہیں کہ شاعر امیر نام لکھو ہے، کچھ سمجھ نہیں آ رہی کمنٹ دی۔ واہ پترا واہ وٹو تو بڑا پوترا تو میں بس غلامی دی وائی رکھنا ہے۔ کاندل ترانے تے سمر بھروانے دیا پترا۔
جی مستنصر حسین شوق صاحب آپ اٹکانہ وسیراں اپنا پت پیچ وکھاونا ہویا کینوں گاریے حال بیلی منہ متھے لگن گناہ سمجھیندا ہے کائی دشمن چل گیا چال کدی ہاں سہی لیکن ہن کوئی نہیں کیویں آکھاں اون بھائی والے ہر جشن تے نہیں ہر مشن تے آندا ہے میرے سر وٹ بھیریاں نال جی مستنصر حسین شوق وسیر صاحب آپ اڑکانہ وسیراں اُداں کھیت چ بھنی آئی کنیاں تے نویں جد کھڑکار آ گئے نی نو سمر سنجاتا بخت پرائے دے نشے سر تو تار آ گئے نہیں او بھی کریاں یاد وہانے موسم بھائیں کے سردار آ گئے نی جداں میں ہاتھ چوم کے آدا ہاموں اٹھ جاگ دوپہر آ گئے جی سمر لغاری جناب سمر خان بلوچ صاحب آپ جھوکاں بلوچاں وعلیکم السلام جی خان صاحب ست بسم اللہ جی آیاں نوں باویں چرکا سہی چلو آ تا گیا ہے جا ہر ایک ستم دی چھوٹ ای مینوں دیگر چھوڑ کے دیگر آیا ہے ہتھاں کمبدیاں نال سلوٹ سمر خان بلوچ صاحب آپ جھوکاں بلوچاں مہربانی جی اللہ دا ڈر ہونا چاہیدا باول شیر وٹو صاحب ڈر نہیں کسے دا ہوندا کچھ حیا بھی ہوندا بندیاں دا شکریہ جی سمر خان بلوچ صاحب اللہ تینوں ہدایت دے باول شیر تے اللہ پاک تینوں چنگے کام کرن دی توفیق عطا فرمائے ساڈی تے دعا ہے جیڑے کاجی مستنصر حسین شوق وسیر صاحب آپ اڑکانہ وسیراں جناب دی فرمائش کہ جیڑے کاج لیندے ان کیریاں نوں سردار سیاںے وگ گئے جیڑے چنگیاں نبھیاں یاد ان رکھ دے بھائی وال پرانے وگ گئے ریا بخت تاں سجݨ رلاویں رہے زری بخت رتھانے وگ گئے جداں سنگت دا سل سواد آیا اُداں سمر پرانے وگ گئے جی عرفان خان بلوچ صاحب دی فرمائش تے کہ جیندے نال حیاتی ساجھی رہی ہے کیویں آکھیے او بدنیتا ہے بھاویں جان کے سال غریباں دی ریا اکھ تو سمر کنڈیتا ہے میں وی اپنی آس دا لہو کڈ کے اوہ سنبھل دی تھار تے پیتا ہے جیندے آیاں نبضاں مڑ چل پئیاں کائیں وین سراں دیوں کیتا ہے سمر لشاری صاحب شکریہ عرفان خان بلوچ صاحب شکریہ شوق پنجابی چینل والے مستنصر حسین شوق صاحب باول شیر وٹو صاحب دے ناں دوڑا کردین کہ اُداں کھیڑ چ بنی آئی کنیاں تے نویں جد کھڑکار آ گئے نی نو سمر سنجاتا بخت پرائے دے نشے سر تو تار آ گئے نی او بھی کریاں یاد وہانے موسم
میں کے سردار آ گئے نی جدا میں ہاتھ چوم کے آدھا ہاں منہ اٹھ جاگ دوپہر آ گئے نی جی عمیر خان صاحب آف بلوچستان آرمی بلوچستان تو ساڑھے نال اٹیچ ہیں جناب عمیر خان صاحب وعلیکم السلام جی سمر بلوچ صاحب مہربانی جی عرفان خان بلوچ صاحب شکریہ شیر محمد کاما صاحب تو تیرا تو حکم ہویا پر لیکن میں دوڑا یاد نہیں جس لئے یاد آ گیا سنا دے کوشش کر رہے ہیں جی سمر لغاری صاحب تو ہی مارے تے سارا ملک بھی مارے لغاری صاحب نہیں یاد دوڑا جڑا یاد ہوندا میں فوری طور تے سنا دینا جی قابل سعد احترام جناب پرویز اقبال واصف سموروی صاحب اور مار محمد اویس سمور صاحب مہربانی جی اللہ پاک تانوں اچے رنگ لاوے میرا بیٹا جائیں مکھ انور تیرا ویکھنا ہووے پہلے اکھ نرگس گھنانے جھمکیوان والی اکھ نہیں پجدی تیرے مکھ دے ویکھن کانے بھاویں لکھ معشوق دیدار دیون ہوندے عاشق بھکھے بھانے کئی وقت منور نہ پر باش اکھیاں ارمان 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 جی فضل شعبان مظہر دے نا دوڑے کرو جی تیرے ہر فرمان تے بسم اللہ جناب فضل شعبان مظہر صاحب دا نا دوڑا ہے کہ تیرے ہر فرمان تے بسم اللہ تیری ہر گل میں آمین تیرے ہر فرمان تے بسم اللہ تیری ہر گل میں آمین پرواز وچ فرق نہ آون دیویں تو ویلے دا شاہین تے متاں سمجھیں منزل لب گئی ہے کری سمر نہ جرم سنگین تیرا کام نہیں ڈھائے مردار تے ونجنا تیری نسل دیے توہین بھائی آ بنیا پئی کھیڑ وراگاں دی ہن جنگ نوں اگلے رنگ وچ یہ تو ہن پتہ نہیں مڑ کیویں باول شیرو مینوں کوئی نہیں آوندا کیویں آکھاں ہن بھائی جی شوق پنجابی چینل والے مستنصر حسین شوق صاحب دی فرمائش دوڑا میں اگے ہن سنایا جی اپنا پد پیچ وکھاونا ہویا کینوں گاریے حالے بیلی منہ متھے لگن گناہ سمجھیندا ہے کائے دشمن چل گیا چالے کدی ہاں سہی لیکن ہن کوئی نہیں کیویں آکھاں ہن بھائی والے ہر جشن تے نہیں ہر مشن تے ہوندا ہے میرے سر وڈ ویریاں نال جی پردیس دے دوڑے دا حکم ہے پرویز اقبال واصف صاحب مارا ویس سمور صاحب مکھاں پدھاں دیاں ہوئیاں او جدے توں پیا وینا توں پیا وینا ہے او تا سائے جیا سفر کٹاں گئی وسوں بھن نہیں سمر دے وطناں دی چوکھا وچ پردیس دے بھنگ گئی
تیرے راہ تے میریاں اکھیاں دا مک ونجنا عمر دا سانگئی پردیس آخر پردیس ہوندا ہے اتھے ملن غریب دا مانگئی جی مستنصر حسین شوق صاحب شکریہ ٹائم مکن والے دا پتہ لگ گیا میرے بھرا چھتے بخشی والے دوں محمد حسین آزاد بلوچ صاحب آف چھتا بخشا تشریف لے کے آئے جی شکریہ جی محمد حسین آزاد بلوچ صاحب آف چھتا بخشا مہربانی جی مستنصر حسین شوق صاحب جناب سمر لغاری صاحب بہت شکریہ جی شعیب وڑیچ صاحب پر لگ گیا جی شعیب وڑیچ صاحب دی نظر دوڑا ہے کہ سمر لغاری صاحب دی طرفوں کہ تینوں پائے گیا ہول غریبیاں تینوں ڈر لگ گئے نکھڑ گیوں تینوں سنگت دی پگ بنوائیں دیاں واری کئی سر لگ گئے نکھڑ گیوں تیرا لگا جو کچھ نہ سانگیاں تھے ساڈے گھر لگ گئے نکھڑ گیوں تینوں بھول گیا شاخ تے چوگ وٹاون جداں پر لگ گئے نکھڑ گیوں مہربانی جی محمد حسین آزاد بلوچ صاحب آف چھتا بخشا جناب شیر محمد کانوا صاحب حال سیٹل منڈی بہدین جناب مستنصر حسین شوق وسیر صاحب مہربانی جناب کاشف علی لیل صاحب شکریہ جناب محمد حسین آزاد صاحب کوئی گل نہیں جی ٹائم نہ لائے کرو بہرحال باول شیر صاحب آدن رٹھا نہ کر حسن ضیافت بچڑے شالا جگ تے جیندے رانی کوئی نہیں رس دیا جی رس کے کی کرنا شکریہ جناب محمد ضیاء صاحب مہربانی جی محمد ضیاء صاحب سمر لغاری صاحب بہت شکریہ محمد ضیاء صاحب مہربانی وستے رہو اٹھی جاواں سے کتنا ٹائم ہے جی محمد ضیاء صاحب مہربانیاں پروگرام دے اینڈ تے آون دا شکریہ جی بالکل ٹھیک آ محمد ضیاء جی تصور سگل صاحب انشاءاللہ جی ویڈیو تے آڈیو دی جی کوالٹی جیڑی ہے نا جی وہ میں کیمرہ منگا رہا ہاں باہروں جی آ رہا ہے اپنے کینیڈا تو تے فات رزلٹ دا بڑا اچھا ہو سی جی صاف ہو سی قیمتی کیمرہ منگا رہے ہیں ٹھیک ہے ضیاء بھائی تابے دار ہاں جی میں حکم دسو تیرے لہجیاں دل مشکوک چکیتا ہے تائیں پائے گئی لوڑ نہاں دی تیرے دل دے صاف فریم دے وچ ڈٹھی ایم تصویر کناں دی او کدے گئے کول تے صدق صفائیاں ہائی توڑ دی قسم دعاں دی تیری ود اوقات تو قدر چکیتی ساری غلطی درد آساں دی
تینو لاب پمدن تلاب سانوی پمدن پر ظرف پونامنا کوئی نہیں سٹی ودیاں سوٹیاں پچھلا پارا ہے انجے سمار بنیامنا کوئی نہیں کچھ نہیں مرے ودے ہیں نواں موڈ بان کے ہر زخم ڈکھامنا کوئی نہیں جو جدہ اگلے آئے نہیں نویں آمی کام ماؤ کھیچ آمنا کوئی جی باول شیر صاحب مشاعرہ ہے تاندلہ سات چاک کے استاد انجم جٹیانا تو میرا بھی نام دیتا جی ٹھیک ہو گیا اللہ تعالیٰ اچھے رنگ لاوے جی محمد حسین آزاد بلوچ صاحب چھتا بخشا مہربانی محمد ضیاء صاحب شکریہ جی جی محمد ضیاء صاحب شکریہ تے نواب امان اللہ جویا صاحب دی نظر دوڑا کل کرسائیں باول شیر خان قاسر نوید صاحب کیسر نوید صاحب شکریہ جی مہربانی جناب کیسر نوید صاحب محمد ضیاء صاحب میرے چھوٹے بھائی نے بہت شکریہ جی محمد ضیاء جھاٹا جھیک ٹکا کے ویکھن دے تیرے مکھ اج دور ہو ونجنا ہے تیرے ٹر گیا سمر حیاتی دا سارا ختم سرور ہو ونجنا ہے تے دوئی کائی نائی ڈھول پھٹائیں آپ ہے ایک فرق ضرور ہو ونجنا ہے دل پتھر دا نہیں اے جو کچ ہویا تروٹ گیا تا چور ہو ونجنا ہے جی محمد ضیاء بھائی اللہ پاک تیری بھی خضر دی عمر کرے تے رتی ہٹائے میرا بھائی چھوٹا تابداراں جناب کیسر نوید صاحب شکریہ 8 تو 9 تک پروگرام ہونا جی 8 بجے تو 9 بجے تک بھائی کیسر نوید صاحب ہن مینوں شرم آمدا پیا کہ تسی 9 بجے تشریف لایا میں پروگرام بند کردا پیا تے اچھی گل نہیں تھوڑی جی کل تو مہربانی کرے سو ٹائم نال تشریف لائم سو 8 تو 9 میرا ٹائم ہے جی محمد حسین آزاد بلوچ صاحب آف چھتا بخشا بہت شکریہ جی بہت شکریہ محمد ضیاء صاحب جی شیر محمد کانوا صاحب شکر گزار قمر عباس مجوکا صاحب آف ٹھٹی مجوکا جناب دے احسان ماندہ باول شیر یہ گلاں اتلیاں ہیں یہ گلاں دل چوں نے دل چ محبتاں ہور ہوندیاں تے اتلیاں محبتاں ہور ہوندیاں محمد ضیاء صاحب اللہ پاک خوش رکھے جی مہربانی جی محمد ضیاء صاحب تو کل رات تک اجازت دیجیے کل رات انشاءاللہ 8 بجے حاضر ہو سن کل رات تک اللہ حافظ پاکستان زندہ باد